بغداد دے اندر ایک بچہ چھوٹی عمر چ یتیم ہو گیا. باپ دا سایہ جاوے نا تے ماں دا دل پتہ کی کردا میرا بچہ جلدی جلدی کم سیکھ لوے تے اے بچہ جلدی کما کے کچھ لے آوے. بچہ یتیم ہو گیا تے مائی انگلی نہ لگا کے نا تے او دھوبی دی دکان تے لے گئی تے ماں جا کے دھوبی نو کہہ لگی اے یتیم ہو گیا ہے اینو جلدی ذرا کم سکھا دیو. دھوبی نے بچے نو آکھیا کہ بیٹا کل آ جائیں. ہن ماں نے صبح نا بچے نو کنگھی کر کے پیار کر کے تے بچے نو دکان تے بھیجا دھوبی دی. بچہ دھوبی دی دکان تے جا رہا تے اچانک رستے چ ایک مدرسہ آیا. اندر قرآن پڑھن دی آواز پئی آوے. بچے نے ویکھیا تے اندر او تے بیٹھ کے تے کوئی بچہ قرآن پاک ناظرہ پڑھ رہا. ادھر کلاس حفظ دی ادھر کلاس حفظ دی ادھر کس کوئی فقہ پڑھ رہے ادھر کوئی حدیث پاک ادھر تفسیر دا سبق جاری ہے. بچے نے ویکھیا کہ میرے ہم عمر بچے تے قرآن تے حضور دا دین پہ پڑھ دینے تے میں دھوبی دی دکان تے جا رہا. سارا دن بچہ نہ سیڑھیاں تے بیٹھ کے نہ مدرسے تے بچہ نو ویکھ کے گھر آ گیا. اگلے دن ماں نے پھر بھیجیا. بچہ جدو مدرسے دے کولو گزریا نا گلی وچوں تینوں قرآن دی آواز آئی تے بچے دا اگے جانو دل نہ کرے. کل تے بچہ سیڑھیاں تے بیٹھا نا تے آج اندر جا کے جتھے بچے ناظرہ قرآن پہ پڑھ دے سن بچہ اتھے جا کے بیٹھ گیا. مدرسہ کدھر ہے؟ امام الائمہ حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ تعالیٰ علیہ. سارا دن بچہ قرآن پڑھ کے گھر آ گیا. تیسرے دن ماں نے بھیجا بچہ پھر مدرسے. تیسرے دن دھوبی نے گھر پیغام بھیجا کہ مائی آج 3 دن گزرے تیرا بچہ کام تے نہیں آ رہا. ماں نو فکر لگی کہ بچہ کدھر آوارہ تو نہیں ہو گیا. ماں ڈھونڈ دیا آئے مدرسے جھاتی ماری تے بچہ اندر بیٹھ کے قرآن پہ پڑھے. ماں نے منہ تے تھپڑ ماریا. تھپڑ مار کے کہنے لگی مولوی بننا ہی آپ بھی بھوکا مرے گا تے مینوں بھی مارے گا. یتیم ہے جا کم سکھ. پتر مولوی بن کے قرآن پڑھ کے کی ملنا ہے؟ جا بچے جا کے تو بھی کلو کم سکھ. امام ابو حنیفہ بے کے فرمان لگے مائی نہ مار بچے نو. فرمان لگے مائی آج تینوں قرآن پڑھدا اٹھا کے لے چلیے پر یاد رکھی کدے ویلا آوے گا تیرا پتر بادشاہ دے تخت تے بیٹھ کے نا تے پستے دا ملک شیک پیا کرے گا. ویلا آوے گا کدے تیرا پتر وقت دے بادشاہ دے محل دے وچ او دے تخت تے بیٹھ کے پستے دا ملک شیک پیا کرے گا. ماں نے تھپڑ ماریا بچے نو لے گئی جا کے دھوبی دی دکان تے چھٹیا. اگلے دن بھیجا تے بچہ پھر مدرسے. ماں نو پتہ لگ گیا تے ماں نے آکھیا جا بن مولوی تے جا بھکھا مار. سارے زمانے چ بھی لوگاں دے ذہن چ تصور ہے مولوی بھکھا مر جاندا ہے. مولوی نہیں بنانا. آ جڑے میرے پیچھے بیٹھے نے یہ سارے مولوی نے نا اینا رب دا اینا تے فضل ہے تسی سوچ بھی نہیں سکتے. او پیر سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی فرماندے ہوندے سن مولوی جنیاں موجاں کردے نے چودھریوں نو پتہ لگ جائے انہاں نو ہارٹ اٹیک ہو جائے. چودھری دا کمی نہیں مانتے جڑا محمد عربی دا کمی ہوگے. گرامی قدر حضرات بچہ پڑھدا رہا انہیں قرآن مجید حفظ کیتا درس نظامی مکمل کیتا قرآن پڑھیا تفسیر پڑھی حدیث پڑھی شروحات پڑھیاں فقہ پڑھی. بچہ بڑا عالم دین بن گیا. جس دن دستار بندی ہوئی نا اے جنے میرے حافظ قرآن دوست نے جدو دستار بندی ہوئی تے ماں پیانو کنے چاہ چڑھتے نے. آج میرا پتر حافظ قرآن بنے مٹھائیاں بن دے دیگاں پکا کے بن دے قاری صاحب دیاں خدمتاں پھلان دے ہار پاندے پر اس بچے دا کوئی بھی نہیں آیا. وہ بچہ یتیم ہے تے ماں پہلے ہی ناراض ہے کیوں مولوی بنے. جدو بچے دے سر تے امام ابو حنیفہ نے دستار بندی کی تھی تو انہوں عالم دین دی سند عطا کی تھی نا تے بچہ ٹوٹے دل نہ بغداد دی گلیاں چایا. بغداد دی گلیاں چ پھردا بچہ جدو گھر آیا نا تے گھر دے قریب آیا تے ویکھیا آپ دا گوانڈی ایک یہودی سی. وہ یہودی اپنی مکان دی دیوار گلی چ پیا بناوے یعنی گلی نو گھر چ شامل کر کے نا تے گلی چھوٹی تے گھر بڑا کیا کرے. آپ نے فرمایا تیرے شرم نہیں آ رہی. وہ گھر بڑا کری جا رہے ہیں تے گلی چھوٹی کری جا رہے ہیں. وہ کہنے لگا گزر جا تیرے گزرن جوگی بڑی جگہ ہے. جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے آئے نا انہاں کو نہ گزریا گیا تے میں اپنے گلی بڑی کر دے مانگا تے اپنی دیوار ہٹا لمانگا. انہیں میں نہ ماریا. آپ گھر گئے جا کے امی نو آکھیا امی جی مبارک ہوئے میں جو عالم دین بن گیا آج میری دستار بندی ہوئی. اما جی بھوک لگی کچھ روٹی دیو کو کھانا. امی نے نا سکی روٹی دیتی. آکھیا اما جی کو تازی روٹی تے ماں بڑے غصے چ میں نہ مار کے کہنے لگی ادو آکھیا سی کم سکھ لے اج کچھ کما کے لے آؤں تو میں تینوں زردے تے پلاؤ تے بریانیاں پکا کے کھلان دی. میں تے قریبی نکلوں آئی سکی روٹی ہے. ماں نے بھی میرا مارے چپ کر کے باہر نکلے نا. بچہ کون ہے اپنے وقت دا امام الائمہ حضرت امام ابو یوسف باہر نکلے نا تے آپ بغداد دی گلیاں چ پھر دے تے بغداد دی گلیاں چ جویں کرفیو لگ گئے کوئی انسان نظر ہی نہ آوے. ایک چوک وچ ایک فوجی کھڑا انہوں فرمان لگی لوگ کتھے گئے. انہیں آکھیا تینوں نہیں پتہ بغداد وچ کی ہو گئے. فرمان نہیں. کہنے لگا وقت دے بادشاہ ہارون رشید نے اپنی بیگم نو طلاق دے دیتی ہے. ان واسطے سارا شہر بلایا گیا ہے.
مسئلہ حل نہیں ہو رہا. امام ابو یوسف گئے تے محل وچ ویکھیا تے سارا بغداد کٹھا ایک سائیڈ تے علماء بیٹھے. آپ جا کے نا تے علماء چ بیٹھ گئے. پوچھا مسئلہ دسو میں حل کرنا. انہاں کہا او ایتھے بزرگ علماء بیٹھے نے, او منڈیا چپ کر کے بیٹھ جائے, تو اجے نواں مولوی بنیا ہے. انہاں فرمایا نا علم کسے دے باپ دی میراث نہیں, رب دے تے بچے نو عطا کر دے. اٹھ کے کھڑے ہو گئے تے فرمایا بادشاہ مسئلہ دس میں حل کراں گا. بادشاہ نے دیکھا چھوٹا جا بچہ تے دعویٰ بڑا کر دیتا, اتنے بزرگ علماء بیٹھے نے, مسئلہ حل نہیں ہو رہا. آکھیا میں کراں گا. بادشاہ نے آکھیا شرط ہے کہ مسئلہ قرآن چوں حل کرنا ہے. فرمایا کراں گا. آکھیا مسئلہ کی؟ بادشاہ نے آکھیا میں تے میری بیگم کٹھے بیٹھے تے میں اپنی بیوی نو ناز نہ لاکھیا کہ تو کڈی خوش بخت ہے کہ تیری ایک جنتی مرد نہ شادی ہو گئی. بڑیاں پھر بڑیاں ہوندیاں نے, بیگماں پھر بیگماں ہی ہوندیاں. بیوی تانا مار کے کہنے لگے مینوں پتہ ہے تو جڈا کو جنتی ہے. بادشاہ نو غصہ آ گیا, انہیں آکھیا جے میں جنتی نہیں نہ تے تینوں طلاق ہے, تو کو جنتی کر لے. بعد چو غصہ ٹھنڈا ہویا تے پتہ لگ گیا میں تے بیگم نو طلاق دے بیٹھا. علماء نو بلایا, آکھیا جے تے بادشاہ جنتی ہے پھر تے طلاق نہیں ہوئی, جے دودھ کھیے تے پھر طلاق ہوئی, کیونکہ بادشاہ نے آکھیا تھی جے میں جنتی نہیں تے پھر تو انج کر لے کچھ جنتی نہ جا کے شادی کر لے. حضرت امام ابو یوسف نے فرمایا بادشاہ میں مسئلہ حل کر دینا تے قرآن ہی چو کراں گا, بس میرے ایک سوال دا جواب دے. کہنے لگا جی. فرماتے نو عرصہ گزر گیا لوگاں دے فیصلے کرنا, تو بادشاہیں تیری عدالت ایک غریب آیا ہوئے تے ایک امیر آیا ہوئے, فیصلہ تو غریب دے حق چی کرنا ہوئے, سچا بھی غریب ہوئے, سفارش امیر دی آ جائے کہ تو رب کو لو ڈر کے غریب دے حق سے فیصلہ کیتا ہوئے. بادشاہ کہنے لگا بڑی وارے جایا کہ بڑے بڑے امیران دیا سفارش آئیاں, پر میں رب دے خوف دی وجہ تو غریبان دے حق سے فیصلے کیتے. آپ نے فرمایا پھر طلاق نہیں ہوئی تو جنتی ہیں. علماء نے آگیا گل انج نہیں, گل قرآن چو کرنی ہے. اس ویلے امام ابو یوسف نے قرآن دی ایک آیت پڑھی. پڑھا آپ نے رجال فرمایا, اللہ فرماتے والی من خوف مقام ربہ جنتان. پروردگار نے فرمایا نماز پڑھے کہ جنت دیواں گا, روزہ رکھے کہ جنت دیواں گا, حج کرے کہ جنت دیواں گا, میرے کولوں ڈر جا میں دو جنتاں دیواں. فرمایا بادشاہ دا مطلب ہے تو رب کو ڈر گیا, اے دا مطلب ہے تو جنتی ہے, تینوں رب دو جنتا دے گا. طلاق نہیں ہوئی. بادشاہ نے حکم دے دیتا پورے بغداد دی دعوت کرو, زردے پکاؤ, بریانیاں پکاؤ, پلاؤ پکاؤ, سارے بغداد دی دعوت کر دیتی گئی. علماء نو انعام دیتے گئے, سونے چاندی نال تول کے دیتے گئے. علماء چلے گئے, عوام کھانے کھا رہی تے امام ابو یوسف نو پکڑ کے نا تے بادشاہ اپنے محل اپنے جڑے بڑے تخت تے آیا تے امام ابو یوسف نو تخت تے اپنے نال بٹھایا. ایک شربت آیا, آپ نے پہلے گھٹ پی کے تے بادشاہ نو فرما دے بادشاہ اس شربت بڑا لذیذ ہے, یہ کیڑا شربت ہے؟ بادشاہ نے آکھیا اے پستے دا ملک شیک ہے, سانو بادشاہاں نو بھی کدے کدے نصیب ہوندا ہے. امام ابو یوسف دی چیخ نکل گئی تے رو کے فرمان لگے واہ ابو حنیفہ, شربت میں اج پینا سی تے تو انہیں سال پہلے ہی ویکھ لیا. جدو امام ابو یوسف بحال چ ٹرن لگے تے بادشاہ نے آپ دے نال جلوس بھیجیا, پلاؤ بھی دیتا, بریانیاں تے زردے پلاؤ دے اونٹ لدے بھیجے تے نال سونے تے چاندی دے اونٹ لد کے انعام دیتا. امام یوسف جد ابو یوسف آرے جدو گلی وچ آئے تے نال جلوس, نال سونے چاندی دے اونٹ تے او یہودی اجے دیوار پہ بنائے. اُنہیں دیوار نہ ٹھوکر مار کے کہنے لگے چکے اپنی دیوار, آپ ایک میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں, چھک اپنی دیوار. انہیں دیوار ڈھائی. امام ابو یوسف اونٹ لے کے گھر آئے نا تے آگے اپنی امی نو کہہ لگے امی جی کمرہ صاف کرو, تو ساتھ میں نے سکی روٹی کھوائی پرو, دیکھو میں دیکھا لے کے آیا آج, آؤ دیکھو میں زردے پلاؤ لے کے آیا ہوں, آؤ دیکھو اما جی میں سونے چاندی دے اونٹ لدے لے کے آیا ہوں. ماں نالے کمرہ صاف کر دیئے, نالے رون دیئے, نالے رو کے کہن لگی وے پتر آؤ یہ کیڑا کاروبار کر آئے, انی جلدی انیاں کمائیاں لے کے آگئے ہیں. ہاتھ جوڑ کے کہن لگے اماں جیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں, اجے دیو دی ایک آیت پڑھی ہے, اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کو دے وے.